کارکناں، ضلع گجرات دے نال تعلق، جنرل سیکرٹری رانا محمد لطیف ٹھٹھہ پورٹ، ٹیم کیپٹن چوہدری عمران مختار گجر ٹھیرو کناں۔ جی سر۔ تے نال نال تالیاں دا آواز نہیں آ رہیا، 100 بار تالی زندہ باد۔ راجہ صاحب دے نال گروپ فوٹو، یادگار تصویر۔ راجہ صاحب دی خصوصی تشریف آوری تے چوہدری قاسم علی پیارا برا۔ تھوڑا پچھے رہو۔ پتہ لگیا اسی پنجاب وچ گئے۔ زندہ باد۔ چوہدری عمران راجہ صاحب، فخر منڈی بہاؤالدین، خصوصی تشریف آوری، انتظامیہ دے اچھے انتظامات تے مبلغ 1000 روپے حوصلہ افزائی۔ چوہدری حق نواز صاحب فخر بھمبر، سب توں پہلے تاں چوہدری حق نواز صاحب نوں اسی مبارکباد پیش کرنے آں کہ جیہڑے خصوصی طور تے اپنے قیمتی ٹائم وچوں انٹرنیشنل رائیڈر نیں، جنہاں ساڈے ملک پاکستان دی نمائندگی کئی واری باہرلے ملکاں وچ وی کیتی۔ زندہ باد۔ چوہدری اشرف حیات گوندل، چوہدری فیاض احمد گوندل، چوہدری ریاض احمد گوندل، بابا ہاشم مقبول شاہ، دربار موج دریا، ضلع جھنگ۔ سیکنڈ ہی۔ چوہدری حق نواز صاحب جس سوار دی جناب ہور حوصلہ افزائی فرما رہے نیں، کسے تعارف دے محتاج نہیں۔ انہاں ساڈے ملک پاکستان دی نمائندگی کئی وار باہرلے ملکاں وچ کیتی، بلکہ نہرو کپ دے وچ وی انہاں دی شرکت رہی۔ زوردار تالیاں جی۔ تیسرے رائیڈر بابا ہاشم مقبول شاہ، دربار موج دریا، ضلع جھنگ، بیسٹ رائیڈر ضلع جھنگ۔ چوتھے رائیڈر چوہدری ریاض احمد گوندل، فخر منڈی بہاؤالدین، زوردار تالیاں جی۔ بھائی تالیاں بجاؤ، تالیاں بجاؤ۔ تاڑیاں مار کے جی۔ یادگار تصویر۔ بہت شکریہ چوہدری حق نواز صاحب فخر بھمبر۔ پیارا برادران، چوہدری قاسم علی پیارا۔ زندہ باد چوہدری قاسم علی پیارا، پیارا برادران۔ اور ونر ٹیم، خوش نصیب ٹیم، الحاج حیدر عزیز پہلوان، نظام آباد کلب، ڈومیلی جہلم دے نال تعلق، ٹیم اور مبلغ 10,000 روپے نقد۔ قاسم علی پیارا صاحب دی طرفوں زوردار تالیاں۔ 10,000 روپے نیٹ کیش اور چار خوبصورت شیلڈ۔ میاں صاحب نال ہو، میاں صاحب نال ہو، نال ہو جاؤ۔ یادگار تصویر۔ بڑی زوردار تالیاں۔ زندہ باد۔ جنہاں ٹیم دی حوصلہ افزائی فرما رہے نیں، قاسم علی پیارا صاحب۔ نہیں، نہیں۔ اوہناں دوواں نوں دے دتا، ایتھے ایہناں نوں سرائیاں والا رہ گیا صرف۔ اور صبح بھیج دیندا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بہت شکریہ، بہت شکریہ مہمان گرامی جناب چوہدری قاسم علی پیارا۔ تہاڈی مہربانی ہے۔ تاڑی بھائی۔ 10,000 روپے نیٹ کیش مہمان خصوصی دی طرفوں۔ کنے پیسے کنے پھڑنے نیں؟ پیسے جیہڑے جتے نیں اوہناں ہی پھڑنے نیں، میڈیا والے تاں نہیں پھڑنے۔ انتظامیہ نوں یا سواراں نوں۔ تاڑی بھائی، تاڑی مارو۔ بہت شکریہ مکیانہ، زندہ باد، بہت خوب چوہدری سفیر صاحب۔ میچ تکیا، 350 سواراں دے درمیان مقابلہ ہویا، بہت اچھا مقابلہ۔ اس دے وچ جناب جس سوار نے تھرڈ پوزیشن حاصل کیتی، سردار حیدری کلب آف لوہر جمال، تحصیل کھاریاں دے ینگ بیسٹ رائیڈر چوہدری یاسر محمود بابکا اپنے ماموں جان دے نال، چوہدری نواب خان بابکا آف لوہر جمال، زوردار تالیاں جی۔ ماموں اور بھانجا دونوں، چوہدری نواب خان بابکا، چوہدری یاسر محمود بابکا، لوہر جمال، تحصیل کھاریاں۔ بدست جناب ناصر بٹ صاحب، ایڈیٹر روزنامہ خبریں بھمبر، ناصر بٹ صاحب۔ بھائی زوردار تالیاں جی، زوردار تالیاں دوستو۔ سیکنڈ انعام واسطے بابا چوہدری قیصر مصطفیٰ سندھو۔ تاڑی مارو۔ سندھو صاحب دی آمد تے زوردار تالیاں جی۔ Very good. Second prize بدست جناب ناصر بٹ صاحب، چیف ایڈیٹر روزنامہ خبریں بھمبر۔